السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جناب سبزی منڈی آئے آں۔ ایہہ سبزی منڈی جناب منگووال کھیراں والے روڈ دے اُتے وے تے ایتھے جناب ہر قسم دی سبزی تہانوں لبھے گی، جیہدے وچ جناب گاجراں نیں، گوبھی اے، مٹر نیں، نال جیہڑا اوہ کی ناں جے پالک جے، مطلب تمام قسماں دیاں ایتھے جناب تازیاں سبزیاں پنڈاں دے وچ، دیہاتاں دے وچ جناب اپنا کسان جیہڑا بھائی لاہ کے دیندے نیں تے ایتھے جیہڑے بندے وی جائز مناسب ریٹاں توں خریدنی تے اوہ ایتھے آ کے خرید سکدا اے۔ جناب اسلم بھائی نیں، ایہہ منڈی وچ جناب آ کے صبح سویرے نال سبزی جوڑدے نیں ساریاں دی تے بہت ای ماشاءاللہ جائز مناسب ریٹ ہوندے نیں۔ تہاڈے سامنے جناب کڈے کڈے وڈے ڈھیر جناب تے بڑے جائز مناسب ریٹاں تے لبھ جاندے نیں۔ بازاروں تہانوں جیہڑا ایہہ کلوآں دے حساب تے لبھنی اے، ایتھے تہانوں ایہہ 10-15 کلو جیہڑا جناب اوہ 200-250 روپے دی ڈھیری لبھ جانی اے۔ ایسے طرح گونگلو نیں، 50-60 روپے دی ڈھیری تہانوں لبھ جانی، تھوڑی دیر تک بولی ہوندی اے۔ انشاءاللہ تہانوں لائیو ساری بولی وی وکھانے آں اج۔ تے ایہہ جناب مختلف دیہاتاں دے وچوں لوک آئے نیں خریدن واسطے وی تے مقامی شہری وی آئے نیں۔ تے ایہدے وچ ساریاں سبزیاں ہوندیاں نیں، جیہدے وچ جناب ایس ٹائم گونگلو، گوبھی، مولیاں، گاجراں تے نال جیہڑا جناب ساگ، مٹر، امرود وغیرہ وی جناب ہوندے نیں، اپنے تازے لاہ کے لیاندے نیں، تازی سبزی ہوندی اے۔ تے منگووال دے شہری تمام ویہندے پئے تے جنھے جنھے سبزی خریدنی ہووے جناب، اس جگہ تے آ جائے، آ کے سبزی ایتھوں خریدو جناب، تازی تازی سبزی لوو تے بالکل جائز مناسب ریٹاں۔ جیہڑی تساں بازاروں کلو لینی، ایتھے تساں اک ڈھیری لے جانی اے تے بالکل جائز مناسب ریٹ۔ تھوڑی دیر تک انشاءاللہ تہانوں جیہڑا اوہ دوسرے پروگرام دے وچ جیہڑا لائیو جیہڑا مناظر وکھاں گے، بولی کنی ہوندی اے، کنی سستی تہانوں لبھدی اے، کنے کلو ہوندی اے ڈھیری دے، انشاءاللہ سارا تہانوں دساں گے ایہدے وچ۔ تے ایہہ ہن ایہہ جیہڑا سبزی اوہ جڑ رہی اے تے انشاءاللہ 9 وجے پورے بولی شروع ہو جاندی اے۔ صبح سویرے جناب ایہہ لے آؤندے نیں اپنے اپنے پنڈاں دے وچوں لاہ کے، سارے زمیندار جیہڑا اپنی اپنی سبزیاں اتار کے لیاندے نیں۔ ایہہ تہاڈے واسطے جناب تازہ ترین۔ ایہہ ہن امروداں دے شاپر نیں، گھٹ توں گھٹ ایہناں وچ جناب 7-7 کلو امرود ہونے نیں۔ ایہہ 20-20 روپے دا جیہڑا اوہ بولی شروع ہوئی اے 20 توں۔ تے احسن صاحب نیں جناب اس منڈی نوں جیہڑا اوہ بولدے نیں پئے۔ سارے امرود 50-50 روپے، 50-50 روپے جی۔ دو دے چھڈ۔ 50 روپے شاپر، 50-50۔ ہاں جی۔ دو دے چھڈ۔ دو 55، 55 جی۔ 55، 55 روپے، 60 روپے دا شاپر چک لو۔ لو جی، ایہہ 7-7 کلو میرے خیال امرود نیں وچ ماشاءاللہ۔ تے ایہہ 70-70 روپے تک ہویا جی، 60-60 روپے دا ہویا جناب۔ تے پورا شاپر 60 روپے دا ہویا۔ ایہہ تہانوں بازاروں جیہڑا بھاویں 60 روپے کلو لبھن، تے ایتھوں تہانوں جناب 60 روپے دا شاپر جیہڑا منڈی چوں لبھ جاندا ماشاءاللہ جی۔ 40، 50، 50، 60، 60، 160، ساری پالک، چار ڈھیر۔ نمبرسان ویکھ لے، 160، 160، چار ڈھیر، 160 روپیہ، 160 لیا بھائی، 170 دے۔ ایہہ چار ڈھیر جناب 160 روپے دے۔ اچھا، مونگرے وی نال۔ تے جیہدے وچ تن تن۔ 70، 75، 80، 85، 90، 95، 100، 10، 20، 30، 40، 40، 50، 55، 60، 65، 70، 75، 80، 180، 190، 200، 200 روپیہ، سوہنا منڈا۔ ایہہ ڈھیر جناب مونگریاں دا 200 روپے دا، سوہنے منڈے نے خریدیا جی۔ 2 کلو مونگرے 200 روپے دے۔ 10، 20، 20، 30، 150، 60، 60، 160، 70، 80، 90، 200، 210 دے سوہنیا منڈیا۔ 210 روپے جناب، ایہہ ڈھیر گاجراں دا۔ او کیہدے کول نیں؟ ایہہ کنے کلو ہونی اے گھٹ توں گھٹ بھا جی؟ 7 کلو، 7-8 کلو گاجر اے جناب، تے ایہہ بالکل جائز جیہے ریٹ جناب ہوندے۔ ترے وی 60-60۔ 70 کر لے یار، 70۔ ترے وی کر لے۔ 80۔ جوڑی 80۔ جوڑا 90۔ او 100 کر لے یار، ترواں دا۔ جوڑا 10۔ جوڑا 10 کر۔ بڑے ای خوبصورت گونگلو نیں جناب، 110-10 روپے جناب بولی ہوئی اے۔ نقد نامہ جناب 120 روپے اک ڈھیری دا۔ اک ڈھیری وچ گھٹ توں گھٹ 5-5 کلو یا 6-6 کلو گونگلو۔ 10، 20، 20، 30، 40، 50، 50، 250، 60، 70، 70، 70، 270، 270، ہاں جی، 80، 90، 300، 300 روپیہ۔ ہاں جی، 300، 300۔ بھائیا اکڑ کے ویہندا، بھائیا گیا کتے؟ 300، جان 300، 300 روپیہ، ہاں۔ 10، 20، 20، 300 وی۔ توں وی اکڑ کے ویکھ، 20۔ ہاں جی، 20 روپے۔ اپنی بولی۔ ہاں جی، 20 روپے۔ یار، اپنی ہووے تے پیسے نہیں میں دیندا؟ بند کری بولی پاؤندا پیا، ہور کی کرنا جے میرے نال، دسو۔ اچھا، تے 320 روپیہ جی۔ ہاں جی، بابا جی، بولی پانی اے۔ 320 روپیہ مال۔ لو جی، 320 روپے دا توڑا ماشاءاللہ گاجراں دا ہویا جی۔ ایہدے وچ کنی گاجر ہووے گی جی؟ گاجر ہے کوئی 25 30 کلو۔ ایہدے وچ گھٹ توں گھٹ 25 یا 30 کلو گاجر ہونی اے جناب۔ بہت ہی زیادہ مطلب۔ 90، 90۔ دو 200 تے اپڑ گئے جی اسیں۔ اک دا 200۔ دو 200، سارے دو 200 جی۔ سارے دو 200 روپیہ، سارے دو 200، ہاں۔ جوڑی 10، سارے 10، سارے 10 10 مٹر۔ جوڑی 20 20، سارے 20 20، سارے 20 20 روپیہ مٹر، سارے 20 20۔ دو تری تری، سارے تری۔ سارے 40 40، سارے 40 40، 40 40 روپیہ مٹر۔ ڈھائی ڈھائی کر۔ سارے 50 50 کر۔ سارے 250 250، سارے 250 250 جی۔ او میری پالک نہ 250 روپیہ، سوہنے مٹر 250 250۔ اک دا 60، 260۔ ایہہ 260۔ ایہہ وی 60۔ ایہہ وی 60۔ اوہ وی دوویں 60۔ 260، 60۔ او اک ہور کر۔ بولی پا لے۔ ہن بولی پینی جے۔ ودھا لے۔ 260۔ اک 70 کر لے۔ اک 70، دو 70، ترے 70، ترے دو 70۔ ہاں جی، 70 70، تیری وی 70۔ نہیں، 70 70 جی، 70 70۔ تیریاں کنیاں نیں؟ آہ 280، 80 توں دے لے، اک بابے رشید دی، اک آصف دی، اک 280 روپے دا ڈھیر، گھٹ توں گھٹ 5-6 کلو جناب مٹر۔ 180 روپے the crate جناب، 10-12 کلو امرود ہونا ماشاءاللہ۔ امرود دا پرلے دا بولو، 100 بولو، کی بولی ڈھیری دا بھائی؟ لو جی، 100 100، 10 10، 20 20، 30 30۔ ساری 1500۔ او تسی ایہدے اج آئے ہو۔ 1500۔ اچھا جی۔ 2000 روپے لے لے۔ لے لینے آں، لے لینے آں۔ ودھ گئی، لے آ۔ لے لینے آں۔ ایہہ بولی the rate پیا ہوندا، گھٹ توں گھٹ جناب 12-12 کلو گوبھی اے تے بڑے سوہنے پھل نیں جناب بھرے۔ فی ڈھیری 225، 300 تے اپڑ گئی جی۔ 300-300 گوبھی، 300-300 روپیہ، ساری گوبھی 300-300، 300-300 روپیہ۔ 10 10، 20 20، 30 30، 40 40، 50 50، 350، 50 روپیہ۔ ہاں جی، 350، 50 روپیہ، 370 روپے دی ڈھیری رکھ لو جی۔ بھائی، 370 روپے دی ڈھیری ہوئی اے جناب، تے گھٹ توں گھٹ 12-14 کلو ماشاءاللہ گوبھی ہووے گی تے سوہنے پھل جے۔ مزید اچھی اچھی ویڈیو دیکھنے کے لیے ہمارے پنجابی نیوز کے پیج کو لائک اور فالو کریں اور آگے شیئر بھی کرتے جائیں اور سٹار والے بٹن کو ضرور دبائیں۔ میں آپ کا میزبان واجد عزیز بٹ، دیکھتے رہیے پنجابی نیوز۔